آجزانہ فریاد ہے مالک لم یزل پاک بارگاہ دے اندر سونا رب العالمین جل مجدہ الکریم حق تعالی جل شانہ میں گناہ گار دل دماغ قلب نگاہ زبان ذہن اور نفس و شیطان دی غلطی تو محفوظ فرمائے آمین حق بولنے حق تے چلنے اور حق تے ہی موت نصیب فرمائے آمین آج دا خطبہ جمعۃ المبارک شریف انشاءاللہ العزیز جس موضوع تے اپنا کلام کرنا ہے تے سننا ہے اس موضوع کا نام ہے شفاعت مصطفیٰ سے ملنے والی ایک نعمت سبحان اللہ نبی پاک کی شفاعت جن ہونی ہے وہ رب دی نعمت ملنی ہے جڑی اللہ نے اپنے پیارے یار مدینے دے تاجدار ملنی ایمان والے انشاءاللہ عزیز کا ساری وضاحت ہوئے گی عزیزان گرامی کی در رب العالمین جل مجدہ الکریم مولا سونے دے پیارے محبوب امام الانبیاء تاجدار مدینہ رحمت سرور قلب و سینہ علیہ الصلاۃ والتسلیم دنیا کائنات دے اتے سراپا معجزہ بن کے آئے ہیں اللہ رب العالمین دے جن انبیاء علیہ السلام وہ سارے نبی کئیاں میں کوئی معجزہ محبوب نو رب ذوالجلال نے عطا کیتا کسی نے کوئی معجزہ عطا کیتا کسی نے کوئی عطا کیتا جی میں حضرت موسیٰ پاک نو آسا شریف والا دیتا ہے آپ جیڑا معجزہ وخانا چاہتے سن وہ دینا وخاتے ہوتے سن ہر نبی ہر رسول ہر پیغمبر نو اللہ نے معجزہ عطا کیتا ہے لیکن انہاں نو معجزے ملے سن محبوب خود معجزہ بن کے آئے ڈٹ کے بولو نا ذرا جیندے ہو محبوب سراپا کی بن کے آئے نے کچھ بولو معجزہ حضور سراپا معجزہ بن کے آئے ہیں توجہ آپ کا ہر عمل نبی پاک دا ہر کم نبی پاک دے کردار دا ہر عمل حضور دی سیرت دا ہر عمل حضور دی سیرت دا ہر عمل حضور دے بولن دا ہر عمل حضور دے چلن دا ہر عمل ہی معجزہ ہے حضور دا ہر معجزہ کیے حضور علیہ السلام دا ہر عمل کیے معجزہ ہر کم میں موجود ہے جی میں حضور چل رہے سن تو حضور دا چلن اتنا پیارا لگتا سی کہ نبی پاک چل رہے سن تو بدل چھان کا لینا ہوتا سی حضور نے ہاتھ اشارہ کرنا تو چند بن کے چند جیسی عظیم چیز ٹکڑے ہو کے جناب والا کفار دے ہر فتنے کو ختم کر کے محبوب دی عزت و شان کو بلند کر رہے لہذا معلوم ہوا حضور دار عمل کیے معجزہ بعد کم ایسے نبی پاک علیہ السلام دے ہوتے آئے جیڑے رب دی طرفوں امتحان دے سا لیکن محبوب گھبرا دے نہیں سکتے امتحان بخوشی قبول کرتے ہوتے سا اور امتحان جناب رب لیندے سا رب سونا لیندہ سی محبوب دیندے سا تے جدو کسے عمل اور کسے امتحان دے وچ کفار دی طرفوں نبی پاک مطانے تے میڑے ملتے رب العالمین نے ہوتے بدلے محبوب نو نے انتادا کرنیاں جیڑا نے نارو انہاں دے بوتھے بات ہو جاتے ہوتے کون جی ایک نعمتیں خلاق عالم نے پاک قرآن کے اندر فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ اے محبوب بے شک ہم نے تمہیں بے شمار خوبیاں عطا فرمائیں لفظی ترجمہ سو تو تم اپنے رب کے لیے نماز پڑھو اور فرمایا قربانی کرو ان شانیہ کا هو الابتر بے شک جو تمہارا دشمن ہے وہی ہر خیر سے محروم ہے محبوب کا ہر دشمن خیر تو محروم ہے خیر دے اندر وہی رہے گا جنہا محبوب دا سجن بن کے رہے گا کچھ بولو ذرا جیتے ہو گئے تاں بزرگار دین میارہ سے کھڑی محمد بخش سمجھا ہے چکون در جیتے ہو گئے آپ فرمانے نے یا رسول اللہ تیرا
ہو کے یا رسول اللہ تیرا ہو کے کیوں خیر منگا در دردہ یا رسول اللہ تیرا ہو کے کیوں خیر منگا در دردہ جبل کتا کیوں صدوان ایڈے بختاوردہ آج ہونے توجہ فرما اللہ رب العالمین جل مجدہ الکریم مولا سونے دے پیارے محبوب آقا علیہ السلام رب العالمین نے دنیا کائنات دے ہر مقام عطا کیتے نے دنیا کائنات دی ہر فضیلت عطا کیتی ہے دنیا کائنات دا ہر معجزہ محبوب نو عطا کیتے اختیار عالم دنیا دے اندر محبوب نو رب نے عطا کیتا ہے کوئی ایسا اختیار نہیں وہ لوگ کہتے نے لوگ کہہ دیتے نے کہ محبوب امام الانبیاء تاجدار مدینہ دے کول عالم میں دنیا دا اختیار نہیں عالم میں برزخ دا اختیار نہیں میں کہنا جلیا وہ جڑی شہر دے ہوتے تیرے میرے رسول دا اختیار نہ ہوئے وہ دنیا اندر ہے ہی نہیں دنیا اندر ہر وہ چیز موجود ہے جدے ہوتے تیرے میرے لجبال محبوب سرکار دا اختیار پاک کمال ہے اختیار جڑا منے گا وہ خیر دے اندر رہے گا جڑا محبوب نو ٹوکے گا بکواسا کرے گا وہ خیر تو معلوم رہے گا اور رب العالمین نے فرما دیتا شانیک هو الابتر اللہ رب العالمین نے فرمایا سونیا جڑا تیرا دشمن ہے وہ خیر تو خالی ہے خیر دے اندر وہی رہے گا جڑا تیرا غلام بن کے رہے گا جڑا تیریاں شاناں من کے رہے گا جڑا اپنے ہوتے بھی اپنے آبا و اجداد تے اپنے مال تے اپنے گھر تے ہر چیز تے ہوتے اختیار سونے تیرا منے گا او تے دنیا کائنات دے اندر خیر دے اندر رہ سکدے محبوبہ جڑا تیرا منکر بنے گا جڑا تیرا دشمن بنے گا او کدی خیر دے اندر رہ سکدا نہیں بولو خیر دے اندر رہ سکدا نہیں کچھ بولو ذرا جیندے ہو کے ہن اے جڑیاں نعمت اللہ رب العالمین نے خوبیاں محبوب نو عطا کی دیا کیا خوبیاں کدوں ملیاں اس ایت کے تحت انا اطرینا کل کوثر امام الانبیاء تاجدار مدینہ سرکار دے جدو پتر دی قربانی میرے رب لئی ہے امام حسین تے آپ دا پتر جدو حضور دی گودی دی اندر سن دو میں تیرا فرمایا نہ ایک سونیا مینوں دے ایک سونیا مینوں دے تے محبوب انکار نہیں کیتا محبوب کریم علیہ السلام فرمایا مولا سونیا لینا ہی تو میرا ہی ہے میں دینا چاہنا تے آپ دی جدو ایک قربانی آپ نے دیتی اور آپ دے دربار توری آپ دا پتر جدو دنیا کائنات تو ٹرے توجہ جدو دنیا کائنات تو ٹر کے گیا ہے نا تے کافرہ لوکاں نے آکھیا معاذ اللہ نبی پاک سرکار جڑا اے مسلمانہ دا نبی ہے اے ابتر ہے یعنی منقطع نسل یعنی یہ دی نسل ختم ہو گئی ہے انہیں دا نام بھی ختم ہو جائے گا یہ دا چرچہ بھی ختم ہو جائے گا رب فرمایا محبوبہ انہاں دے پاؤکڑنا تیریاں شانہ دے اندر کمی نہیں آندی بلکہ رب فرمایا تیریاں شانہ اوتھے وداواں گا جتھے کدی ودنی ہے نہیں بولو لفظ
سونے مدینے دے تاجدار امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم آپ سرکار جدو دنیا کائنات دے اندر آپ نو اے پیغام آپ نو اے مینے تے تانے کفار نے مارے کی تانے مینے مارے کہ معاذ اللہ نبی ابتر ہو گئے نبی کی نسل ختم ہو گئی جدو تانے تے مینے لوگاں نو مارے محبوب پریشان ہو گئے رب العالمین نے فرمایا محبوبہ گھبرانا نہیں پریشان ہونا نہیں میں رب العالمین نے دنیا کے نام دے اندر تینوں اونا خوبیاں دے نام نوازے ہوگا جڑیاں کافر سوچن گے نہیں مومناں نو جدوں تو خوبیاں دسے گا مومن خوش ہون گے مومن جدوں انہاں خوبیاں تو خوش ہون گے پھر دنیا کے نام دے اندر انہاں مومناں نو بھی او مقام دیواں گا اے کافر سنن گے اے کافر جناب والا خرچ ہوں گے رج رج کے خرچ ہوں گے رب العالمین نے فرمایا محبوبہ تینوں میں ایک نعمت دیتی ہے جنہوں حوض کوثر کہندے نے جنہوں جام کوثر کہندے نے سونے نبی نے مومناں نو حضور نے اپنے یاراں نو اعلان فرمایا اے میرے یارو جی مازال دے قادر والیا محبوبہ حکم فرما دو فرمایا مینوں رب العالمین نے ایسی نعمتاں عطا کیتیاں نے جنہاں دا ظہور دنیا تو اعلی صحابہ کرام دے وچ حضرت سیدنا جعفر رضی اللہ تعالی عنہ آپ اٹھ کھلوتے عرض کیتی وضحا دے مکھڑے والے آؤ اے واللیل دیاں زلفاں والے آؤ اے مازال دے قادر والے آؤ اے ید اللہ دے ہتھاں والے آؤ اے حامیم دے کلا والے آؤ اے خدا دی خدائی دے بادشاہ آؤ سونے آئے جڑی نعمت اللہ نے تانوں عطا کیتی اے کتھے نعمت اے دا چرچا کیے دی تعریف کیے دی شان کیے مدینے دے تاجدار نے فرمایا بیٹھ جا پر دسنا گو صحابہ کرام دا پنڈال بھرے مدینے دے تاجدار نے فرمایا اے حوض کوثر اللہ رب العالمین نے اے جڑی مینوں نعمت عطا کیتی ہے اے جنت دے اندر ایک نہر ہے جدا پانی دودھ نالوں زیادہ سفید شہد نالوں میٹھا سبحان اللہ جی بولو صحابی دا انہاں گل سنی نبی پاک دے یار نے جدوں اتنی گل سنی حضور دا یار کر دے اے مدینے دے تاجدار اے فرماؤ اے جڑی نعمت اللہ نے تانوں عطا کیتی ہے اے دا چرچا اے جڑا انہاں جو مقام رکھن والی ہے جیدا پانی دودھ نالوں زیادہ سفید ہے پانی پر دودھ نالوں چٹا ہے سبحان اللہ شہد نالوں زیادہ میٹھا ہے او پانی جنتی جناب والا جنت کے اندر ایک حوض کنارہ نہر جیدے وچ محبوب نو مقام ملیا ہے مدینے دے تاجدار تے یارت کردے اے ید اللہ دے ہتھاں والے سونے اے مقام تے عزت تے شان ملو کیوں ہے اے کینو پانی پین واسطے ملنے وضحا دے مکڑے والے نے ایتھے جہان جناب والا قیامت دا تذکرہ فرمانے ہو دسیا وے کہ کینو ملنا وے نبی پاک نے فرمایا اے جابر جی لجپالا فرمایا کل قیامت دنوں نے سوانے سے سورج ہوئے گا زمین تانبے دی طرح تپری ہوئے گی مدد والا کوئی نہیں ہوئے گا ادھو جناب والا عذاب میں جناب مبتلا ہوگی سوانے سے جدو سورج ہونے زمین تانبے دی طرح تپری ہوئے گی مدد کوئی نہیں کرے گا اور اس گرمی کی شدت کی وجہ دے نال تھلے تانبے والی زمین اتے سوانے سے سورج وہ تپش اور گرمی کی وجہ سے لوگوں کے جسم کا جو پسینہ اور جسم کے اندر پانی وہ نچڑنا شروع ہو جاوے گا حضور فرماتے ہیں وہ نچڑ کے جدوں بندے دے جناب جسم تو وہ نچڑے گا کئی لوگ ایسے ہوں گے جڑے کھٹ گناہگار ہوں گے انہاں دے ٹخنیاں تک پسینہ آ جاوے گا حضور فرماتے ہیں کئیاں دے گوڑیاں تک پسینہ آ جاوے گا جڑے بہتے گناہگار ہوں گے انہاں دی ناف تک پسینہ آوے گا جڑے بہتے نے انہاں دی چھاتی تک جڑے بہتے نے انہاں دی گردن تک حتیٰ کہ سونے نبی نے فرمایا کچھ ایسے بھی ہوں گے دنیا دے اوپر رب
دے حق ادا نہیں کیتے رب دے رسول دے حق ادا نہیں کیتے اور جب دنیا تے جان گے قیامت والے دن اپنے پسینے دے اندر گوتے کھان گے سور دسیا پی اکھاں دے وچوں تھرو دے عرض کردے نے لجپالا پھر کی ہوئے گا مدینے دے تاجدار نے فرمایا 25,000 سال گزر جان گے مدد والا کوئی نہیں ہوئے گا 25,000 سال دے بعد حضرت آدم پاک آن گے ساری نسل انسانی دی ارواح جیدے وچ میری امت باقی انبیاء علیہ السلام دی امتاں یہ ساری امتاں نسل گیاں حضرت آدم پاک والے آکھن گیا ابن آدم تو ساڈا باپ ہے اساں تیری اولاد ہاں اج گرمی دے جھرمٹ تے بچا لے حضرت آدم فرمان گے اج کوئی مدد نہیں کرے گا سب تو پہلا شفاعت مدینے دا تاجدار ہی فرماوے گا سب تو پہلا شفاعت کون کرے گا مدینے دے تاجدار امام الانبیاء آپ شفاعت فرمان گے یہ جڑا حوض کوثر دا تذکرہ رب قرآن اندر بیان فرمائے اے جڑی خوبی اور نعمت دا تذکرہ رب فرمائے انہاں نوں ملنی ہے جنہاں نوں محبوب دی شفاعت مل گئی سبحان اللہ جڑے بے ایمان طبقہ جڑا شفاعت دے منکر ہے بولو تو صحیح ہو جڑا چھڈو شفاعت دے منکر ہے خیر ادا گل کھولنا آپ کی ساری باتیں ہو جائے اونچی بولو درزاؤ کے نام مدینے دے تاجدار امام الانبیاء نے فرمایا انہیں تذکرہ قیامت کا کہہ رہے ہیں ایسے موضوع تے بہ جائیے تے بڑی طویل گل نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری مدینے دے تاجدار امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جابر جی یا رسول اللہ فرمایا قیامت والے دن 25,000 سالہ تو بعد حضرت آدم آن گے ساری نسل انسانی دیاں ارواحوں سارے نسل انسانی جتنے بھی ہیں میری بھی امت دے اندر شامل ہوئی باقی نبیاں دی امتاں بھی شامل ہون گیاں حضرت آدم والے دوڑ جان گے دوڑن گے آکھن گے ابن آدم تو ساڈا باپ ہے اساں تیری اولاد ہاں لہذا اس گرمی دے جھرمٹ تو بچا لے اے رب سونے دی جڑی سختی ہے اس تو سانوں بچا لے حضرت آدم پاک کی جواب دیں گے سب تو پہلا کوئی مدد نہیں کرے گا سبحان اللہ مدینے دا تاجدار کرے گا سبحان اللہ معلوم ہے قیامت والے دن ہر نبی تے ہر رسول محبوب دا منتظر ہوئے گا بولو تو صحیح ذرا توجہ کر مدینے دے تاجدار نے فرمایا پھر کی ہوئے گا مختصراً گل لے کے چلنا حضور فرماندے نے میں آواں گا جدوں میں آواں گا ادو کی ہونے ہر نبی آ چکیا ہوئے گا لیکن میرے منتظر رہن گے محبوب دے منتظر رہنے نے نبی سونے جدو تشریف لے آن گے نبی آدھا امام تشریف لے آئے گا ہر انسان منتظر محبوب دوڑے کیڑے دن بولو کیڑے دن قیامت معلوم ہوا نبی آج دنیا تے نہیں سنا ہے دنیا تے بھی نبی منتظر رہے محبوب دنیا تے جب تشریف لے گئے تے کل قیامت والے دن اتنے بھی ہر بندہ محبوب کا منتظر ہو جائے حضور فرمایا حال یہ ہونا ہے کہ سب نے زیادہ امت میں محمد دی ہو گئی سب نے زیادہ امت کی ہونی ہے مدینے دے تاجدار امت اس تو بعد خیر میں اس پاسے جانا نہیں چاہتا اپنے موضوع تے رہ کے اس پاسے گل میں ہونا چاہنا جیڑی آیت کریمہ یا جڑے عنوان دے اوپر موضوع بنے حضور فرماتے ہیں تو کی ہونا ہے کہ قیامت والے دن نبیوں دے منبر لگ جان سبحان اللہ کی لگن گے مثال دے علماء اور پیر انہاں دے اندر بڑا فرق ہے
عالم تو بڑا درجہ وقت دے اس پیر دا ہوندا ہے جڑا نبی دی شریعت تے چلن والا ہے۔ میں تانوں کئی بار یہ سمجھا ہٹیا کہ پیر کینوں کہندے ہیں۔ یہ تو اے نا میری گل اگر میں سادہ بھی کراں تے اس تو اج کل تے پیراں نوں سمجھنا، انہاں نوں سمجھنا جڑے نبی دی شریعت تے چلن والے۔ اچھا امام الانبیاء نے فرمایا منبر لگن کے مثال دے کے گل کی سمجھانا چاہنا کہ مثال دے طور پہ علماء بیٹھے ہون عوام الناس انہاں دے استقبال اور انہاں دے ادب دی وجہ تو منبر کرسیاں لا دے، منبر کرسیاں لگ جان تو جتنے علماء گنے دے اتنے تشریف رکھن گے کیونکہ ادب کرنا علماء دا بھی ضروری ہے۔ اچھا انہاں تو سب نالوں جڑا اونچا تخت ہوگا، منبر ہوگا، اعلیٰ کرسی ہونی ہے، اعلیٰ صوفہ ہونا ہے، انہاں پیر واسطے رکھنا ہے۔ یعنی علماء نوں جڑیاں کرسیاں دینیاں نے کچھ دی پیر واسطے کرسی نہیں رکھنی، کیونکہ انہاں دی کوشش ہونی ہے کہ وقت آخر پیر آ رہے ہیں، کتب آ رہے ہیں، مجدد آ رہے ہیں، ابدال آ رہے ہیں، یا غوث العظم دستگیر جیسا کو مرشد آ رہے ہیں، انہاں واسطے جدوں انہاں کرسی رکھنی ہے نا منبر، وہ کوشش ہونی ہے جدا رکھی ہے جڑا علماء دی کرسیاں تو اونچا ہوئے، ایویں ہے نا اونچا ہوئے۔ یہی مشاہدہ کرتے جاؤ۔ رب العالمین نے پیارے محبوب فرمایا کہ قیامت والے دن ہر نبی کے انج ممبر لگ جان گے، ممبر لگ جب نبیاں دے ممبر لگن گے، فرمایا میرا رب ممبر کتنے لائے گا؟ ہر مسلمان بندہ جدو اذان 5 وقتی ہوندی اذان تو بعد ایک دعا ہاتھ چک کے کردا ہے کہ مولا اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وابعثه مقاما محمود۔ کہ مولا جڑا دعا دا ساڈے رسول نال مقام محمود کیتے او مقام محمود ساڈے رسول عطا کر دے۔ او ہر مسلمان بندہ کسی بھی مسلک کیتے دے نال تعلق رکھن والا ہوئے او ہر اذان تو بعد دعا کر کے اینی دعا ضرور کر دے، اینی ضرور کر دے، اینی ضرور کرنا ہے مولا جیڑا دعا دا کیتے محبوب نو مقام دے۔ اللہ قرآن نے بھی فرمایا عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا، ان قریب اثر تو انہوں کی دینے مقام محمود، مقام محمود کی جگہ دنا ہے وہ دسرے لگا۔ انبیاء دے ممبر لگنے گے، انبیاء دے جدو نبیاء دے ممبر لگنے گے سامنے، نبیاء دے سامنے رب جلوہ گر ہو رہا ہے۔ نبیاں دے سامنے کون جلوہ گر ہوئے گا؟ رب سونا خود۔ کہ رب دے سجے پاسے نبیاں تو اچھی، رب تو سجے پاسے نبیاں تو اچھی، رب تو سجے پاسے نبیاں تو اچھا جڑا مقام ہونا ہے نا رب دے سجے پاسے ان مقام محمود آلے جی بولو جی جی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ رب دے سجے پاسے کوئی مائی دلال میں مقام محمود کیڑا ہے؟ ہر بندہ ہی نہیں گل تسلیم کر رہا ہے۔ وہ یار دے قیامت آتے محبوب کا ایڈا اچھا شان ہونا ہے تو دنیا تے کیوں نہیں مانتے ہوئے؟ سبحان اللہ۔ رب دے سجے پاسے جیڑی کرسی ہونی انہوں کی آدھے نے؟ بولو سارے بولو کی کہتے ہیں؟ معلوم ہویا دیوبندی ہوئے، شیعہ ہوئے، بابی ہوئے، سنی ہوئے، بریلوی ہوئے، کوئی ہوئے وہ کی کہتے ہیں؟ مولا جیڑا تو وعدہ کیتا ہے سبحان اللہ۔ میرا منکر تو بھی کہہ جواب ہے کہ وَبَعَثْهُ مَقَامًا مَحْمُودًا لِلَّذِي وَعَدْتَ۔ مولا جیڑا دعا دا کیتا ساڈے رسول کو مقام دے دے سبحان اللہ۔ مقام رب قیامت والے دن سب تو اونچا پہ دے دے۔ اپنی ذات تو بعد یاد رکھیا جی، اپنی ذات تو بعد کائنات کی ہر شے تو اونچی ذات کون ہے؟ بولو سونا نبی سب تو اونچی شان پانے والا۔ خیر توجہ نہ بولو نا سبحان اللہ۔ اللہ دے محبوب فرماؤندے نو جب میں مقام محمود ملے گا رب فرمائے گا سونیا
اے مقام محمود ہے سامنے نبی استقبال واسطے بیٹھے نے نبی بھی شان محبوب دی تسلیم پہ کر دے دے میرا رب بھی فرمان دے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ سارے جہان نواز دے محبوب رحمت بن کے آئے تیرا نبی سارے جہان نواز دے رحمت بن کے آیا ہوئے میں سونے آؤ جدو دنیا کے نات ظاہری آئے ادھو بھی رحمت بن کے آئے سر وہ ماں دے پیٹ دی اندر آئے تے رحمت بن کے آئے باپ دی پشت اندر آئے تے رحمت بن کے ماں دے شکم اندر آئے تے رحمت بن کے محبوب جدو دنیا پہ تشریف لے آتی حضور ادھو بھی رحمت بن کے آئے سر جدو مدینے دے تاجدار نے اپنا بچپنا گزارے آؤ ادھو بھی رحمت للعالمین سر جدو بچپنے تو بعد جوانی کے اندر آئے حضور دنی رحمت للعالمین سر حضور دا دنیا تو جانا بھی رحمت دے دنیا تو جان تو بعد سونا نبی کل قیامت والے دن آوے گا ادھو بھی ہر واسطے رحمت ادھو بھی ہر واسطے رحمت لے جاؤ ایدر ویکھو محبوب دی شان دے عظمت دال مدینے دے تاجدار امام الانبیاء فرماؤں دے نے جدو قیامت والے دن مقام محمود میں تشریف رکھنی ہے اس تو بعد میں اٹھا گا انبیاء بیٹھے ہونگے رب جلوہ کر رہے گا رب دے سامنے میں جاؤں گا رب العالمین دی پاک بارگاہ دے اندر میں سجدہ کروں گا جیدے وچ میں اے الفاظ کہوں گا اللہم رب حبلی امتی اللہم رب سلم امتی یا اللہ میری امت دی بخشش فرما دے یا اللہ میری امت دی سلامتی فرما دے توجہ ادھر حضور دی امت پکارے گی سونے آؤ تشریف لے آؤ آج دے اس عذاب تو سانو نجات دلاؤ شاعر لکھدا ایسے دیوتے اخدے محشر میں جو امتی فریاد کریں گے مریداں نو ہمیشہ پینا دا مان ہوتا ہے کہ نہیں بولو تو صحیح نا ساڈا مرشد راتی ویکھیا ہے نا سانو مان ہے الحمدللہ ہر مرید نو اپنے مرشد دا مان ہوتا ہے جلدی کوشش ہوتی ہے کہ میں دنیا تے جانتے رہا آخرت جانتے رہا میں پیر دا پلہ نہ چھڈا جیڑا امتی رسول دا ہوئے محبوب دے ہر کردار و فعل اعمال احوال دے اوتے عمل کرے وہ تو تعلق محبوب کا ٹوٹتا بولو تو سے ٹوٹتا قیامت والے دن بھی امتی پکارن گے محبوبہ سانو تیرے ہی حاصل ہے تیرے تو پیچھے بات سے مدینے دے تاجدار تو کی آکھن گے جی بولو ذوق کہتا مل کے میرے نام جو محشر میں جو امتی فریاد مل کے کو ذوق المحشر میں جو امتی فریاد ہاں ذوق لاکھوں چیز واضح المحشر میں جو امتی فریاد گے محشر میں جو امتی فریاد کریں گے آیا ہوں میں آیا ہمیں سرکار کہیں گے آیا ہوں میں آیا ہمیں سرکار کہیں گے یہ تو پڑھنا مل کے پڑھو نہیں دیکھتے چھڑ دینے آیا ہوں میں آیا ہمیں سرکار جیدہ جیدہ ایمان دے عقیدہ ہے کہ محبوب نو عطا واجب آتی ہے محبوب نے سنی ہے مل کے آپ کو آیا ہوں میں آیا ہمیں سرکار کریں گے اور اگلی گل جدو سجدہ کریں گے شاید لکھ دیں سر سجد میں ہوگا جائے گی زلفیں سر سجد میں ہوگا کھل جائیں گی زلفیں
سر سجدے میں ہوگا کھل جائیں گی زلفیں او امت کی وہ بخشش کا اصرار کریں گے امت کی وہ بخشش کا اصرار کریں گے ادھر جہنم دے علاوہ کتے شوری رب العالمین دا پیارا محبوب عرض کرے گا مولا اللہم رب عبری امتی اللہم رب سلم امتی مولا میری امتی بخشش فرما دے میری امتی سلامتی فرما دے رب العالمین محبوب نے اٹھائے گا اٹھا کے فرمائے گا محبوبہ آج دا دن بنائے تیری خاطر جا جدا دل کر دئی انہوں جنت دئی محبوب اٹھ کے جو ویکھن گے ادھر جہنم آئے گی او دے اگ دے شعلے جناب جدو پھڑکن گے اگ دے شعلے تے گرمی دی شدت بڑھے گی ادھر فرشتے جہنمیاں نو جہنم دی طرف لے کے جا رہے ہوں گے یہ جدو عذاب دے اندر مبتلا گنہگار لوگ ہوں گے محبوب دو بھی عرض کرن گے مولا میں امت دی سلامتی پہ منگنا گا امت دی بخشش پہ منگنا رب العالمین فرمائے گا محبوبہ میں اجازت پہ دینا گا جدے شفاعت دی مہر لانی تلا دے محبوبہ کھڑ کے مولا یہ جہنم دے علاوہ وقت دے شعلے شاید کی آخر رب بھی جواب دینا ہے گا یہ کہہ رو غضب میرا تیرے دشمن کے لیے یہ کہہ رو غضب میرا تیرے دشمن کے لیے ہے اور تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے یہی شعر مل کے پڑھو یہ کہہ رو غضب میرا تیرے دشمن کے لیے ہے تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے لڑ کے آیا جی دی مجبوری ہو نہ پڑھو جنہا حضور دی ذات آستے ہے بیٹھو دل چیمانہ پڑھو نا یہ کہہ رو غضب میرا تیرے دشمن کے لیے ہے سونیا تیرے چاہنے والوں سے تو ہم پیار آج جھوج پو تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے حاضری آواز اٹھی ہے کہ میں کیا آخر تک بندہ بولے تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ ساڑھا سلطان بابو بھی بولے ہیں آپ فرمون دل پہ بسم اللہ اسی اللہ دا کوئی اللہ دا بسم اللہ اسی اللہ دا یہی کہنا بھارا سرور عالم چھٹ سی عالم سارا حد بے حدی درود نبی دے جیندہ ایڈ پسارا
دنیا دے اتنے بھی محبوب دا دامن پھڑیا ہے، آخرت والے دن بھی محبوب دا پھڑنا ہے۔ انہاں دا تعلق رسول تو کدی نہیں چھڑدا، جڑے دنیا آخرت دے اندر محبوب تو جدا نہ ہون۔ مدینے دے تاجدار امام الانبیاء نے فرمایا میں شفاعت کراں گا قیامت والے دن جدوں مینوں ہر اختیار رب دے گا، ہر اختیار رب دے دے محبوب فرماتے ہیں پر میں اپنے غلاموں دی شفاعت کراں گا، جدوں شفاعت کراں گا جنت وچ لے جا کے جام کوثر اپنے ہتھاں نال پینا، حضور دے یار ذکر دے لے یا رسول اللہ اے مدینے دے تاجداراں اے فرماؤ حوض کوثر تے بھی تساں ہونے، پل صراط تے بھی تساں ہونے، لوہے محفوظ تے بھی تساں ہونے، نامہ اعمال تولنے نے بھی تے تسی اوتھے ہونے، میزان تے تسی ہونے۔ اے جدوں ایتھوں آؤ گے حوض کوثر تے کون ہوئے گا؟ جنہاں تواڈے غلاماں نوں پانی پلائے گا۔ مدینے دے تاجدار نے فرمایا اوے میرے حوض دے کونے وچار دے رب مینوں یار وچار پہلے تے سونے نبی فرمایا میرا صدیق کون ہے، دوسرے تے میرا عمر ہونے، چوتھے تیسرے تے میرا عثمان ہوے گا، چوتھے تے میرے علی نے ہونا ہے۔ تے درمان کرن لگا سنی نے عقیدہ سن کے اپنے عقیدے تو ترسیا وی اوے مدینے دے تاجدار نے فرمایا مدینے دے تاجدار اج لوگ او کالی برادری جنہاں نوں محرم وچ حسین چیتے ہوندا ہے، سبحان اللہ، انہاں نوں صرف محرم دے اندر امام پاک چیتے ہوندے نے، باقی پورا سال انہاں نوں نہ دین چیتے رہندا ہے، نہ حسین چیتے رہندا ہے، نہ قرآن چیتے رہندا ہے، نہ محبوب چیتے رہندا ہے، سبحان اللہ۔ اور کوئی حدیث چکی پھر میرے حضور فرمایا مدینہ العلم وعلی بابھا، میں علم دا شہر علی دا دروازہ ہے، اور میں کیا کوڑیا حدیث تے پوری پڑھ لے، بولو بولو مدینہ دے تاجدار فرمایا مدینہ العلم و ابو بکر و سعد و عمر و عثمان و عثمان و صفوہ و علی بابھا، محبوب فرمایا میں علم دا شہر ہوں، آنا مدینہ العلم، میں علم دا شہر ہوں۔ ابو بکر و ساسوہا فرماتے میرا ابو بکر اس علم دے شہر دی بنیاد، سبحان اللہ، و عمر خیدانہا میرا عمر دی دیوارے، و عثمان و صفوہا میرا عثمان دی چھتے، و علی و بابوہا پھر میرا علی و دروازہ، پھر کیوں میں کہیے جنوں پنج تن نال پیار نہیں، او دے کلمے دا اعتبار نہیں، او جڑا چو یاراں دا او یار نہیں، جڑا چو یاراں دا یار نہیں، او جنت دا حقدار، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ حیدری، جنوں پنج تن نال نہیں، او دے کلمے دا نہیں، ہن تے شرما لا دیو یار جنوں پنج تن نال پیار نہیں، او دے کلمے دا نہیں، جڑا چو یاراں دا یار نہیں، او جنت دا گونج باقیا کو جڑا چو یاراں دا یار نہیں، او جنت
لکھ نمازاں پڑھ بھاویں لکھ لمے سجدے کر بھاویں او بستر چ برادری او جیڑی سانو دین سمجھا دی پھر دی اسا پوچھنے اب کیوں قرآن دے احکام بھول گئے جے لکھ نمازاں پڑھ بھاویں لکھ لمے سجدے کر بھاویں جے تم آل نبی دا دشمن ہے تیرا ہونا بیڑا پار نہیں جے تو آل نبی دا دشمن ہے تیرا ہونا بیڑا پار یہ یاد رکھنا میری گل سونیا نہ صحابہ دی محبت تو بغیر گزارنا ہونے نہ حضور دی آل تو محبت تو بغیر ساری رات سجدے کے اندر سر رکھیے سونے آؤں تو تک کی بات تک قبول دیا نہیں جب تک کہ نہ دیکھو اندروں نہیں گیا یہ مختصر نکاح سنا کے سبحان اللہ اور اپنا بولو سبحان اللہ شرح صدور لکھن والے امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ امام نہیں ساڈا مطلب اس نہ مجتہد مند ہے نہ امام جڑا کہہ دے گھوڑا پانی پی لے تے جائے تے پی لو اٹھ کے برادری کہہ دے کہ ساڈا مجتہد اللہ اکبر اساں ان دے نہ مجتہد ماننے نہ امام ماننے بولو امام جلال الدین سیوطی او امام نے جنہاں نو جاگدیاں 72 تو زائد مرتبہ جاگدیاں ستیاں نہیں جاگدیاں 72 تو زائد مرتبہ میرے آقا کا دیدار کرا دے نصیب ہوئے سبحان اللہ وہ امام نے امام جلال الدین سیوطی آپ اس کتاب میں لکھ دینے شرح صدور کہتے ہیں اندر آپ نے گل بڑی سونی لکھی ہے حضور دی بارگاہ میں ایک بندہ آیا آگے عرض کرتا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں سچا مومن کدو بنا بولو بولو نبی پاک علیہ السلام نے فرمایا جب تو اللہ دے نال محبت کرے گا پھر عرض کرتا ہے مولا سونیا محبوبہ میں اللہ دے نال کیویں محبت کراں گا فرمایا جب تو نبی پاک دے نال محبت اللہ دے رسول دے نال کرے گا عرض کرتا ہے سونیا میں اللہ دے رسول دے نال محبت کیویں کراں گا مدینے دے تاجدار نے فرمایا جب تو اللہ دے رسول دی آل دے نال محبت کرے گا پھر عرض کرتا ہے سونیا میں نبی دی آل دے نال محبت کیویں کراں گا مدینے دے تاجدار نے فرمایا او جنہاں دے نال تو پیار کرے انہاں دی وجہ دے نال کری جدے نال بغض رکھی انہاں دی وجہ دے نال رکھی کی مطلب جڑا انہاں دے نال پیار کرے انہاں دے نال پیار کرن دی وجہ تو اس بندے دے نال پیار کری جڑا انہاں دے نال بغض دی عداوت رکھے نبی دی آل دی وجہ تو انہاں دے نال بغض دی عداوت رکھی محبوب فرماؤندے نے جب تو انہاں دے ہر طریقے تے عمل کرے گا جنہاں نوں انہاں پسند کیتا ہے انہاں نوں کری جنہاں تو انہاں نے نفرت کھادی ہے اس سے نفرت کری فرمایا جب ایک کام کرے گا پھر کامل مومن بن جاوے مفتی اعظم ہند رحمت اللہ علیہ کہندے نے میرا دین و ایمان فرشتے جو پوچھے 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 تو آقا یا رسول اللہ تمہاری جانب اشارہ کروں میں تمہاری جانب اشارہ ایک کام کدوں ہے جدو محبوب دے نال پیار کرنے والیاں دے نال بندہ پیار کر لوے جیڑے کمہ تو نہ کی دی نفرت تو نہ تو کی کرے بولو
اچھا جڑے کماں تو نفرت کیتی ہے بندہ اس کام دے نال پیار کرتے مانا دسو نال طلب رہے گا بولو قتل نہیں رہنا معلوم ہویا جڑے کام انہاں چھڈے انہاں کماں نو بولو محبت نال انہاں کماں نو چھڈے تے جڑا انہاں کیتے نے انہاں کماں نو کرے جدو کرے گا تے چھڈے گا پھر ہی کامل مومن بن جائے گا پھر جا کے ایسا کہہ سکتے ہیں کہ ہون جڑا کام تے کردار محبوب دیتے عمل پہ ہوتا ہے اس عمل دی وجہ اور دلیل ہے دس دیئے محبوب انتظار کرے گا کہ میرا غلام انہیں قبر دے گی تشریف یہ ادو اسائے دعوے کر سکتے ہیں ورنہ دعویٰ نہیں کر سکتے اللہ رب العالمین سب مسلمان مومن دی توفیق